آمنت بالله صدق الله مولانا العظيم ذکر الانبیاء من العبادہ وذکر الصالحین کفارا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اتے کوئی نہ مینو بچاوے گا اتے کوئی نہ مینو بچاوے گا تے وچ قبر دے کملی والا آوے گا حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ لا الہ لا لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ۔ حضرات گرامی قدر، اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود ہے لامحدود آقا ہے نامدار مدنی تاجدار احمد مجتبی محمد مصطفیٰ، آپ دی خدمت اقدس دے اندر کلمہ طیبہ اور درود و سلام پڑھن دی سعادت ملی۔ رب العالمین دی بارگاہ بھی دعا ہے کہ مولا کریم مینوں اور آپ نو پڑھن دی عمل دی سمجھن دی توفیق عطا فرمائے۔ اج اسلامی مہینے دی 29 تاریخ ہے جمادی الثانی، اور اس دا آخری جمعۃ المبارک ہے۔ اگلا مہینہ رجب شریف دا ہے۔ اس مبارک مہینے دے اندر جو شروع ہونے والا ہے، اس دے ابتدائی جو تاریخہ نے انہاں دے اندر خواجہ ہے خواجگاں
چشتیاں دے پیشوا تاجدار اجمیر شریف حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دا عرس مبارک اجمیر شریف دے اندر شروع ہونے والا ہے۔ تو میری خواہش ہے کہ آج تذکرہ حضرت خواجہ اجمیری کیتا جائے۔ یہ یاد رکھنا انبیاء دا ذکر کرنا عبادت ہے، اولیاء کرام دا ذکر کریے تے زندگی دے گناہ معاف ہو جاندے نے۔ یہ حدیث پاک ہے، فرمایا کہ ذکر الانبیاء من العبادہ، کہ انبیاء دا جو ذکر ہے وہ عبادت ہے۔ وَذِكْرُ الصَّالِحِينَ کفارہ، اور اولیاء کرام دا جو ذکر ہے ایک گناہاں دا کفارہ ہے۔ اور ایک اور حدیث رسول ہے کہ عند ذکر الصالحین تنزل الرحمہ، کہ جس مقام تے صالحین دا ذکر ہوئے گا اتھے اللہ دی رحمتاں دا نزول شروع ہو جائے گا۔ مل کے آکو سبحان اللہ۔ قرآن کریم فرقان حمید نے سانو ایک زندگی دا سلیقہ ترتیب دیتا کہ اے لوگو ایمان والے ہو، اللہ کو ڈرو، اور جو زندگی ہے اس صادقین دے قدمہ وچ رہ کے گزارو۔ صادقین اور صالحین تو مراد اولیاء کرام دی ذات ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ دا نام ہے حضرت خواجہ معین الدین، یعنی دین دی مدد کرن والا۔ اور دین دی مدد کس طرح آپ نے فرمائی کہ جدو صبح سویرے ہندوؤں دے بازار وچوں آپ گزر دے سنے، جدے تے آپ دی نگاہ پیندی سی او دی زبان وچوں مصطفیٰ دا کلمہ جاری ہو جاندہ سی، اور بہت سارے ہندو آپ کو چھپ چھپ کے لنگ دے سانا کہ ایسا نہ ہوئے کہ اجمیری دی نگاہ میرے تے پہ جائے، لیکن او لوگ بختاں والے سن جنہ تے خواجہ اجمیری دی نگاہ پئی۔ آپ دے والد دا نام ہے سید غیاث الدین، اور آپ دی والدہ محترمہ دا نام ہے مہنور بی بی، یعنی اکھاں دا نور۔ آپ دی والدہ کہندی ہیں کہ جس دن خواجہ اجمیری رحمت اللہ علیہ، اس تو قبل ایک جگہ تے آپ لکھ دیا نے کہ جدو خواجہ اجمیری میرے بطن اتھر دے اندسن تے میرے جسم وچو اللہ دے ذکر دی آواز آندیس، ذکر الہی دی آواز آندیس۔ اور آپ فرما دی نے کہ جس دن خواجہ صاحب دی آمد ہوئی، میرا گھر جڑا نور نال معطر ہو گیا۔ کچھ سالہ تو بعد آپ دی تربیت والدین نے فرمائی، آپ دے والد فوت ہو گئے سن۔ آپ دے والد اور والدہ محترمہ دونوں دا حسب اور نسب جو ہے حضرت امام حسین نال جا کے ملتا ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی ماں
آپ نے حکم فرمایا کہ بیٹا کسے کامل مرد کو چلا جا اور جا کے ہاتھاں وچ ہاتھ دے کے مرید ہو کے اپنی باقی زندگی دے مراحل جو نے وہ بھی طے کر لیں۔ حضرت خواجہ معین الدین آپ دی ولادت ایران دے اندر ہوئی، سنجری سیستان ایک جگہ سی، اور اسی ایران دے اندر ایک گاؤں سی ہارون آباد۔ اس گاؤں دے اندر ایک مرد کامل رہندے سن جنہ دا نام سی حضرت خواجہ عثمان خواجہ ہارون عثمانی رحمت اللہ علیہ۔ خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ جدو آپ دی خدمت دے اندر گئے، خواجہ عثمان ہارونی نے نگاہ پائی، آپ نے پہچان لیا، اور شاعر نے لکھا ہے کہ آنکھوں میں اشارے ہو گئے اور تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ خواجہ نے کیا حضور میں مرید ہونے واسطے آیا، کیونکہ خواجہ نے پتہ سی کہ تسبیح بغیر مرشد تو نہیں چلنی، نہ ہی دودھ جڑا بغیر جاگ تو جگنا ہے، لگنا ہے یا بننا ہے۔ حضور سلطان باہو رحمت اللہ علیہ نے اس مقام تے لکھیا کہ تسبیح پھریر من نہ پھریا، تے کی کرنا ہی تسبیحاں پڑھ کے ہو، اور علم پڑھیا اور ادب نہ سکھیا تے کی کرنا علم پڑھ کے ہو، اور چلے کٹیر کچھ نہ کھٹیا تے کی کرنا چلیاں وڑ کے ہو، اور جاگ بنا دودھ جم دے نہ باہو پاویں لال ہو جاون کڑ کڑ کے ہو۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ مرید ہو گئے، اور جدو آپ مرید ہوئے آپ نے خواجہ صاحب نو اپنے سامنے التحیات دے اندر بٹھا لیا، اور جس ویلے بٹھایا حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ نے کیا کہ بیٹا 2 رکعت نفل پڑھو۔ آپ نے نفل پڑھے، پھر حکم ملیا کہ سورہ بقرہ دی تلاوت کرو، آپ نے تلاوت فرمائی، پھر حکم ملیا کہ 21 مرتبہ درود ابراہیمی پڑھو، درود ابراہیمی بھی پڑھ لیا۔ پھر خواجہ عثمان ہارونی نے کیا کہ اے اجمیری اپنی نگاہ زمین دی طرف مارو۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کہندے نے کہ مرشد دی نگاہ دی وجہ تو میری نگاہ اتنی تیز ہو گئی کہ میں تحت الثرا تک میری ہر چیز میری نگاہوں دے سامنے آ گئی۔ پھر آپ نے فرمایا کہ بیٹا ایسا کرو، آسمان دی طرف بھی چہرہ اٹھاؤ۔ حضرت خواجہ اجمیری کہندے نے کہ میں جدو نگاہ ولایت آسمان دی طرف اٹھائی تو عرش معلی تک ہر چیز دا مینو دیدار الہی نصیب ہو گیا سی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ کہندے نے کہ میں مرشد دی صحبت دے اندر رہا، اور میرے کامل مرشد نے ایسی میرے تے توجہ فرمائی کہ میں جس غیر مسلم نو دیکھ دا سی او دی زبان وچوں مصطفیٰ دا کلمہ جاری ہو جاندہ سی، اور آپ اپنے مرشد نو دیکھ دے رہندے سن۔ میرے باؤ فرما دیں تن میرا اے چشمہ ہوئے، اے تن میرا اے چشمہ ہوئے، تے میں ویکھنا مرشدی اے رجاں ہو، تے لو
دے مڈ لکھ لکھ چشمے ایک کھولا ایک جان اتنا ڈٹھیا او مینو صبر نہ آوے تے میں ہور کت والے اے پجاں اوے مرشد دا او دیدار باہو تے مینو لکھی کروڑا اے حجاں ہو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ کہندے نے کہ میں نے جو کچھ ملیا مرشد دے قدماں وچوں اللہ دے قرآن وچوں ملیا ہوئے اور اللہ دا قرآن پڑھیا کرو کثرت نہ پڑھیا کرو حضور دا فرمان ہے کہ جس گھر دے اندر صبح سویرے اللہ دا قرآن کھلے رب دیاں قسمتاں کھول چھڑدا ہوئے اس قرآن نو بند کر کے نہ رکھو اے دی تلاوت کرو خواجہ اجمیری رحمت اللہ علیہ آپ کہندے نے کہ جدو مرشد نے میں نو کیا سی نے 2 رکعت نفل پڑھا انہاں نفلاں وچوں میں نو سارا کچھ لب گیا سی پھر آپ سورہ اخلاص دے بہت بڑے عمل سن آپ سورہ اخلاص پڑھ دے سن پہلی مرتبہ ہی مرشد نے 1000 مرتبہ اپنے قدمہ بے کے آپ نو پڑھائی اس سورہ اخلاص دی برکت دی وجہ تو آپ دے سامنے جو حجابات سن اور سارے اٹھ گئے حضرت خواجہ اجمیری کہندے نے میں حضور دا دیدار تے کردہ سی لیکن رب دا دیدار بھی میں نو کئی واری نصیب ہویا سی سورہ اخلاص پڑھیا کرو میں تفسیر تبیان القرآن علامہ غلام رسول سعیدی رحمت اللہ علیہ نے ایک واقعہ لکھیا کہ زمانہ مصطفیٰ دے اندر ایک شخص سی مدینہ پاک دے اندر وہ بہت بڑا عمل سی سورہ اخلاص پاک دا انہوں پڑھدا سی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اس بندے دا وصال ہو گیا اور آقا علیہ السلام ایک دن پہلے آپ غزوہ تبوک دے اندر تشریف لے گئے جو مدینہ پاک تو دور ہے کافی سارا آپ نو خبر ملی کہ اس عاشق الہی دا وصال ہو گئے تو آپ نے دل وچ گل سوچی کاش کہ میں اس رب دے عاشق دے جنازے دے اندر شریک ہو جاندہ وہ مالک بے نیاز ہے انہیں جبریل نو کلیا جبریل جا محبوب نو کہے ایک گل دل بھی سوچی ہے نا تو میں جنازہ ہی چک کے سامنے رکھوا دینا وہاں اس بندے نو غسل و کفن دیتا اور جنازہ تیار ہو گیا رب نے جبریل نو حکم دیتا کہ ساری زمین سمیٹ دے 200 میل دا سفر کم و پیش غزوہ تبوک اور مدینہ پاک تو جدو ساری زمین سمیٹی گئی وہ جنازہ حضور دے سامنے آ گیا سرکار نے جو دل اور خواہش ظاہر کی سی رب نے پوری کر چڑی آپ جنازہ جدو پڑھان لگے نے تو آپ نے دیکھیا نے انج نگاہ مصطفیٰ نو سجے کھبے جدو ویکھیا تے اینی لمبی صف کہ سارے نورانی چہرے اور سفید لباس اور حسین چہرے پہلی صف دے اندر کھڑے سنا آقا نے جنازہ پڑھایا صحابہ کرام بھی پچھلی صفحہ دے اندر کھڑے ہو گئے جدو آپ نے جنازہ پڑھا کے سلام پھیریا صحابہ حضور دی خدمت بھی چاہے تھے کہنے لگے کہ آقا یہ تے آج دسو اے نورانی مخلوق
کون ہے؟ اکو جا لباس ہے، اکو جے چہرے نے، حسین مکھڑے چہرے نے، اور پوری صف انہاں نال بھری ہوئی ہے۔ آقا نے لب کھولے فرمایا کہ 6 لاکھ فرشتہ آسمان تو اس عاشق الہی دا جنازہ پڑھن واسطے آیا نا، 6 لاکھ بندہ یہ جنازہ پڑھن واسطے آئے نے۔ صحابہ نے عرض کی کہ حضور اس کے اندر ایک کیڑی کوالٹی سی، کی یہ کردہ سی، کیڑا عمل سی؟ حضور نے فرمایا کہ بہندیاں اٹھدیاں چلدیاں پھردیاں سورہ اخلاص پڑھ دس، قل هو اللہ احد اللہ الصمد۔ اور یہ تو بھی میں پیغام دینا چاہنا، کوئی ساتھی یہ چاہتا ہے نا کہ میرے کارولاد نہیں، رزق دی کمی ہے، میں مقروض ہاں، کاروبار نہیں چلتا، 2 رکعت نفل حاجات پڑھے کرو راتی سون لگیاں، اور انہاں نفلہ دے اندر الحمدو شریف تو بعد سورہ اخلاص 100 مرتبہ ایک رکعت دے اندر پڑھو، قل هو اللہ احد، پڑھو سارے اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ انشاءاللہ جدو تسی یہ نوافل شروع کرو گے نے، 2 رکعت نماز نوافل حاجات رب دے واسطے پڑھنے نے، نیت بن کے ایک رکعت دے اندر 100 مرتبہ سورہ اخلاص پڑھو، دوسری رکعت دے اندر بھی سورہ اخلاص پڑھو۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک مقام تے کہ جڑا بندہ سورہ اخلاص پڑھن والا ہے مرن تو پہلے رب دا دیدار کر لے وے گا، یہ پڑھیا کرو۔ اور یہ 2 رکعت نفل حاجات جڑے نے یہ تہاڈی زندگی دے ہر مشکل اور ہر معاملات نو حل کرن گے انشاءاللہ، یہ پڑھیا کرو۔ تو میرے سے کر رہے سی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، مرشد نے آپ نے اجازت دے دیتی، فرمایا کہ بیٹا جاؤ، ساری منزلہ طے کر لیا نے، آپ انڈیا آ گئے۔ جس ویلے آپ انڈیا آئے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے انڈیا دے اندر جس ویلے ڈیرا لگایا، بہت سارے لوگ ایسے سن کہ جڑے آپ دے مخالف ہو گئے، کیونکہ آپ دی نگاہ دا کمال سی کہ جڑے بندے تے نگاہ پاندے سن او دی زبان وچوں مصطفیٰ دا کلمہ جاری ہو جاندا سی۔ القصہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 90 لاکھ ہندوانو کلمہ پڑھا کے محمد دا غلام بنا چھڑیا سی۔ یہ خواجہ اجمیر دی زندہ کرامت سی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ چاہیا کہ میں تنہا ہو کے علیحدہ ہو کے آپ نے ایک چگی بنائی، اور اس چگی دے اندر بہ کے آپ نے اسم اللہ دا ذکر شروع کیتا۔ آؤ پڑھئے، اللہ ہو اللہ ہو اللہ، ایک آواز ہے، سارے مل کے پڑھو، اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو۔ حضرت خواجہ خواجگاں آپ اپنی چگی دے اندر بہ کے جدو رب دا ذکر کر دے سن تو راجہ نے کہا کہ جاؤ انہوں آگ لا دو۔ کچھ او دے مشیر وزیر او دے غلام نوکر آئے، خواجہ اجمیری دی چگی دے اندر آ کے جدو انہوں آگ لگائی نے، آپ نے زور نال کیا اللہ ہو، بس اتنا جدو آپ نے اس میں اللہ دا ذکر کیتا وہ آگ بجھ گئی، پھر انہوں لائی، پھر لائی، تیسری مرتبہ خواجہ اجمیر موج وچائے وجد وچائے، فرمایا کہ جاؤ فقیر دی چگی نو آگے تسی کی لانی ہے، جا کے ویکو بادشاہ دے محل نو آگے لگی ہوئی ہے۔ اور ایسے ہی ہوا، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اس سال آپ حج واتے چلے گئے، اور جدو آپ حج واتے گئے اللہ دے گھر دا طواف کر رہے سن، تو آپ نے ایک نوجوان دیکھا بڑا خوبصورت اور حسین قد کاٹ والا، وہ جدو پڑھ رہے سی نے اللہم لبیک لبیک لا شریک لک لبیک، جدو پڑھ رہے سی تے آواز آ رہی سی کہ ساری دنیا دا لبیک قبول ہے
لیکن تیرا لبیک قبول نہیں۔ خواجہ اجمیری قریب ہوئے اور فرمان لگے کہ بیلیا کی گستاخی کر کے آئے ہیں، کعبے والے نو منان واتے ہیں گل تے کر۔ اس کہا میں تے ساری رات عبادت اور ریاضت کردہ سی، تہجد گزاراں۔ خواجہ نے پھر پوچھا کہ گل تے کر کے گستاخی کی کر کے ہیں؟ اس کے حضور ایک دن میری ماں نے روٹی لیٹ کر چھڈی، میں غصے دے اندر ماں نو تھپڑ ماریا سی۔ حضرت خواجہ ہے خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ نے فرمایا او ماں دے گستاخ، کعبے وچوں نکل جا، جب تک تیری ماں راضی نہیں ہوے گی کعبے والا قیامت تک راضی نہیں ہو سکتا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ نے اپنی نگاہوں تو پہچان لیا اور اس شخص نو کر لیا کہ جا اپنی ماں نو راضی کر، پہلے ماں راضی ہوے گی پھر ساری کائنات دا رب راضی ہوے گا۔ اپنے ماں باپ نو راضی رکھے کرو، مت سمجھنا کہ میں عالم ہاں، فقیر ہاں، سیاستدان ہاں، لیڈر ہاں، بہت بڑا عابد ہاں، زاہد ہاں، اللہ نو کوئی شے تہاڈی قبول نہیں آنی جب تک تسی اپنی ماں اور باپ دیاں دعاواں نہ شامل کرو گے۔ اور پھر خواجہ اجمیری رحمت اللہ علیہ آپ تو فارغ ہوئے اور بارگاہ مصطفیٰ دے اندر چلے گئے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں آؤ حاجیوں شہنشاہ کا روزہ دیکھو، آؤ حاجیوں شہنشاہ کا روزہ دیکھو، اور کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ حضرت خواجہ اجمیر جدو آپ مدینہ شریف گئے، حضور دے شہر دے اندر آپ جدو داخل ہوئے آپ نے جتیاں اتار دیتیاں اور اللہ دا قرآن پڑھیا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ حضور دی بارگاہ دے اندر چلے گئے، اکھاں بند نے بارگاہ مصطفیٰ دے اندر، عرض پیا کردے نے پیارے محبوب والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں پیاریاں پیاریاں زلفاں والے، والفجر دی پیاری پیشانی والے، یاسین تے توحا دے پیارے پیارے دنداں والے، وما ینطق عن الہویٰ دی پیاری زبان والے، ما زاغ البصر دے پیارے سرمے والے، علم نشرہ دے پیارے سینے والے، یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ۔ اور امام اہل سنت نے ترجمانی کر دیا، آپ فرماتے ہیں سب سے اولا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے اولا ہمارا، اور اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا۔ مل کے پڑھ لو جنہیں جنہیں آقا دی محبت دی لوڑے پڑھو مل کے سب سے اولا اور خواجہ اجمیر رحمت اللہ علیہ دی ترجمانی کر دیا۔ امام اہل سنت فرماتے ہیں کون دیتا ہے دینے کو چاہیے، کون دیتا ہے دینے کو چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا
आला है सच्चा हमारा नबी सबसे आला हो आला। हज़रत ख्वाजा आज मेरी बारगाह मुस्तफा दे अंदर हाजिर ने, अखां बंद ने, हाथ बन के खड़े ने, अर्ज पे कर दे ने अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या शफीअल मुज़नबीन। और हजरत ख्वाजा अजमेर कहते ने कि मैं अजे हुजूर दे कदमां दे अंदर खड़ा सी, ख्याल है सी या हुजूर नाल मुलाकात हो जाए या हुजूर दी जुबान विचों अपने सलाम दा जवाब ले लवां। तो आप कहते ने कि रोज़ा रसूल विचों आवाज आई वालेकुम सलाम या कुतुबुल मशाइख बहरो बर। फरमाया कि ख्वाजा तू मशाइख दा कुतुब है और बहरो बरदा पूरी दुनिया दा तू वलिए कामिल है। हजरत ख्वाजा अजमेरी रहमतुल्लाह अलैह आप दा कीदा सुनो। आपने कहा कि 600 साल बाद भी मैं मुस्तफा दी तुरबत दे खड़े होके मुस्तफा दा सलाम सुनिया कि मेरा नबी जिंदा है और मेरा नबी मुश्किल कशा और हाजत रवा है। और फिर आज भी तारीख उठा के देख लो ख्वाजा दी कि लाहौर दी धरती ते कदम रखिया, दाता गरीब नवाज दी बारगाह विच आए और 40 दिन रहे। दाता साहब वल मुखातब हो के कहने लगे कि गंजे बख्शे फैज़ आलम। आज भी दाता साहब दी चौकट ते तहरीर है कि गंजे बख्शे फैज़ आलम मजहर नूर खुदा और नाकसारा पीरे कामिल कामिला रहनमा। हुजूर तुसी वाकई मजहर खुदा हो, जेड़ा बंदा तुहाडा दीदार कर लेगा उन्होंने रब दा दीदार मिल जाएगा। और फिर आपने फरमाया कि मैं ते नाकस आया सी, लेकिन ख्वाजा दाता अली हजवेरी तुहाडी निगाह पई, तुहाडी निगाह दे सदके रब ने मैनू कामिल बना छड़िया। अल्लाह दे वलियां कुल जाया करो, इन्हां दे मज़ारां ते जाया करो। हजरत इमाम आज़म रहमतुल्लाह अलैह दी तारीख उठा के देख लो कि हजरत खिजर नबी सन, वलियां दे सरदार सन, इमाम सन, लेकिन इमाम आज़म दी कबर ते आके आप फ़िक़्ह हनफिया दी तालीम हासिल कर दे। और हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह कितना बड़ा इमाम है। हजरत इमाम आज़म दा रोज़ा मुबारक इराक दे अंदर है और इमाम शाफी रहमतुल्लाह अलैह दा मिज़ार अक़दस शाम फ़लस्तीन दे अंदर है। लेकिन इमाम शाफी रहमतुल्लाह अलैह कहते हैं कि जिंदगी दी जदों भी कोई मुश्किल आई, मैं इमाम आज़म दी कबर ते आके 2 रकात नफल पढ़े, उन्हां दे सदके जेड़ी भी दुआ मंगी रब ने मेरी हल कर छड़ी। और इमाम शाफी सारी जिंदगी रफ़ैदैन करते रहे, लेकिन जदों हजरत इमाम आज़म दी बारगाह विच आके नमाज आप पढ़ते सन तो आपने कदी जिंदगी दे अंदर रफ़ैदैन नहीं किया। और एक दिन शागिर्दा ने पूछा क्या इमाम शाफी इतने बड़े इमाम हो, इतने बड़े मुहद्दिस हो, मुहक्किक हो, मुफस्सिर हो, लेकिन इत्थे आके आप रफ़ैदैन नहीं कर दे। तो हजरत इमाम शाफी ने किया कि लोगों सुनो, इमाम अबू हनीफा इंजे के जिमें चलता हुआ समुंदर है और असी कतरे दी मानद हाँ, और मेरी जुरत नहीं कि इतने बड़े इमाम दे सामने खड़े हो के मैं रफ़ैदैन कर लवां। हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह फरमाया कि लोगों कोई मुश्किल हल करानी होवे, अल्लाह दे वलियां दी कब्र ते जाके
उन्हां दे मज़ारां ते जाके जो भी दुआ मंगोगे अर्श वाला तुहाडी दुआ कबूल फरमा लेगा। बाज लोग जो कहते हैं ना कब्र ते ना जाया करो, तारीख उठा लो कि आका जदों मेराज दी शब अकदर टुरे सन तो राह दे अंदर हजरत मूसा अलैहिस्सलाम दी कब्र आई और आप नीचे उतरे और आपने हजरत मूसा अलैहिस्सलाम दी कब्र दे कोल खड़े होके 2 रकात नफल पढ़े सन। मालूम होया कि अल्लाह दे वलियां दे कब्र ते जाके नवाफल पढ़ना है मेरे मुस्तफा दी भी सुन्नत है। और हुजूर ने फरमाया कि मैं अपने वीर नूं वेखिया कि मेरा वीर कब्र दे अंदर खड़े होके रब दी नमाज पिया पढ़ रहा सी। ये हुजूर दी निगाह दा कमाल है। हजरत ख्वाजा अजमेरी रहमतुल्लाह अलैह आप 530 हिजरी दे अंदर ईरान दे अंदर पैदा हुए और 627 हिजरी रजब शरीफ और 6 रजब शरीफ नो आप दा विसाले मुबारक अजमेर शरीफ दे अंदर होया और आप दी कुल मुबारक 97 बरस हुई। 97 बरस हजरत ख्वाजा अजमेरी। और आप दे अकीदतमंद ने एक ने लिखे है कि जदों ख्वाजा अजमेरी दा विसाल होया ने ते असी गुसल और कफन दिता तो असी जदों पेशानी वाल निगाह मारी ते पेशानी ते लिखे असी अल हबीबुल्लाह कि अल्लाह दा हबीब आ रहा है, ये अल्लाह दा हबीब है। और आज भी वेख लो हजरत ख्वाजा अजमेरी रहमतुल्लाह अलैह दे मज़ार अक़दस ते जो लोग गए ने, खुदा करे कि तुसी सारे जाओ उस मज़ार अक़दस ते, चाहे कोई अपना है चाहे कोई बगाना है, जेड़ा भी वलियां दे कदमां विच आ गया वली कामल ने उन्होंने रंग छड़िया सी। वाह खुदा बना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।